اللہ الرحمن الرحیم عن ابی امارۃ البراء ابن عازب رضی اللہ تعالی عنہ قال امرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بسبع بعیادۃ المریض واتباع الجنائز وتشمیت العاطس ونصر الضعیف وعون المظلوم وافشاء السلام وابرار المقسم متفق علیہ۔ اس حدیث پاک نو حضرت سیدنا امام محمد بن اسماعیل البخاری اور حضرت سیدنا امام مسلم بن الحجاج القشیری رضی اللہ تعالیٰ عنہما دونوں بزرگاں نے اپنی اپنی کتاب یعنی صحیح مسلم اور صحیح بخاری دے اندر اپنی اپنی سند دے نال حضرت سیدنا ابو امارہ برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ کولوں روایت کیتا اور فرماندے نے امرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بسبعین کہ سانو پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے 7 چیزاں دا حکم دیتا۔ پہلی چیز بعیادۃ المریض، مریض بندے دی بیمار پرسی کرنا۔ بیمار پرسی کرنی ضرور چاہیے لیکن رب دی رضا واسطے، اگلے نو منہ دکھانے واسطے نہیں، کیونکہ حدیث پاک دا مفہوم ہے جیڑا بندہ بیمار بندے دی بیمار پرسی اگر صبح کرن جاندا ہے تو شام تک وہ فرشتیاں دی حفاظت تو جنت دے باغات وچ رہ رہا ہوندا ہے، جڑا شام نو کرن جاندا ہے وہ صبح تک رہ رہا ہوندا ہے۔ اور دوسری چیز ہے واتباع الجنائز، مسلمان دا جنازہ پڑھنا، جنازیاں دے پیچھے پیچھے جانا۔ تیسری چیز وتشمیت العاطس، چھینکنے والے شخص دی چھینک دا جواب یرحمک اللہ نال دینا۔ چھینکنے والے نو بھی چاہیے جس وقت چھینکے تے او اتنی اونچی آواز نال الحمدللہ کہے کہ نال والے بندے نو سنائی دے رہا ہوئے کہ اس نے چھینک تو بعد اللہ دی تعریف کیتی ہے۔ جس وقت وہ الحمدللہ سن لوے تے اونوں دے تے لازم ہو جاندا وے سنن والے تے کہ انہوں جواب وچ کہے یرحمک اللہ، اور جس وقت چھینکنے والا اگلے بندے دا جواب یرحمک اللہ سن لے تو انہوں چاہیے کہ پھر جواب وچ اس نو کہے یرحمک اللہ سن کے انہوں چاہیے کہے یہدیکم اللہ ویصلح بالکم، کہ اللہ تانوں ہدایت دے اور تواڈے تمام کماں نو درست کر دے۔ یعنی ایک مسلمان نو جڑا نبی کریم علیہ الصلاۃ والسلام نے طریقہ سکھایا وے، اے اس واسطے سکھایا جس وقت ایک مسلمان دوسرے مسلمان نو اس طریقے نال جواب دے گا انہاں دی آپس وچ محبت بڑھے گی۔ اور چوتھی چیز ونصر الضعیف، کہ تسی کمزور بندے دی مدد کرو۔ اج تگڑیاں نال تے ہر بندہ لگ جاندا انہاں دی مدد کرن لگ پیندا، جس وقت تو کمزوراں تے ظلم و ستم کردے نے انہاں دا حق ماردے نے تے ہر بندہ تگڑے وال ٹر جاندا ہے، لیکن نبی کریم علیہ الصلاۃ والسلام نے فرمایا کمزور دی مدد کرو۔ اور پنجویں چیز ہے وعون المظلوم، تے مظلوم شخص دی بھی مدد کرو۔ ایک حدیث پاک تے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا وے
انصر اخواکا ظالمن او مظلومن، تو اپنے مسلمان بھرا دی مدد کر، پاویں وہ ظالم ہوئے تے پاویں مظلوم ہوئے۔ صحابہ کرام چونک گئے کہ مظلوم دی مدد تے سمجھ چاہندی ہے، ظالم دی مدد کیوں کرن دا حکم ہو گیا ہے؟ صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ مظلوم دی مدد تے سمجھ چاہندی ہے کہ مظلوم دے نال کھڑا ہو جو، مظلوم دے نال مل کے اس دا حق ظالم کو لے کے مظلوم نو دو، لیکن ظالم دی مدد کی ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ظالم شخص جس وقت ظلم کرن لگے تو تساں انہوں ظلم تو روک لو، ادا ہاتھ ظلم تو روک لو، اے تساں ظالم دی مدد کیتی ہے۔ اور چھویں چیز نبی کریم علیہ السلام نے فرمایا وَإِفْشَاءِ السلام، سلام نو عام کرو، السلام علیکم عام کرو۔ ستویں چیز وَإِبْرَارِ الْمُقْسَمِ، قسم کھانے والے دی قسم نو پورا کرو۔ 7 چیزاں دا نبی کریم علیہ السلام نے حکم دیتا۔ پہلی کیڑی چیز ہے؟ بیمار بندے دی بیمار پرسی کرو۔ دوجی کی ہے؟ جنازیاں دے پیچھے چلو۔ تیسری کی ہے کہ تسی چھینکنے والے دی چھینک دا جواب یرحمک اللہ نال دینا ہے، انہیں الحمدللہ کہنا ہے، تساں جواب وچ یرحمک اللہ کہنا ہے۔ چوتھی چیز کمزور بندے دی مدد کرو۔ پنجویں چیز کہ مظلوم دی مدد کرو۔ چھویں چیز السلام علیکم نو عام کرو۔ تے ستویں چیز کی ہے؟ قسم کھانے والے دی قسم نو پورا کرو۔ اے ایک مسلمان دے دوسرے مسلمان تے حقوق بیان کیتے جا رہے نے۔ اللہ کریم سانو اس حدیث پاک دے مطابق عمل دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔